کیتی ہے ید اللہ فوق ایدیہم. اور ادھر میرے وال ویکھو تھلے مصطفیٰ دا ہاتھ ہے اتے 1400 صحابہ دے ہاتھ میں تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے عرش والے خدا دا ہاتھ ہے. جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہتھاں دے درمیان آ جان جہنم چ جا سکدے نے؟ اوچی بولو جا سکدے نے؟ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے میرے محبوب ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. ادھروں بیعت ہو جاندی ہے مکے چتلاواں پہنچ جاندیاں نے. مشرک ڈرپوک بھی ہوندا ہے تے مشرک چلاک بھی ہوندا ہے. مشرکاں نو پتہ لگ گیا 1400 صحابہ نے مرن تے بیعت کر لئی ہے نہ مرن تو باز نہیں ہونا. انہاں نے اپنا ایک سفیر بھیجیا ہے ادا نام سہیل ہے. صلح دا پیغام لے کے حدیبیہ دے مقام تے آندا ہے تے آقا فرماندے نے سہیل کیویں آیا ہے؟ جی میں صلح کرن واسطے آیا تے میرے محبوب نو کہنا چاہیدا سی سانو عمرہ کرن دیو بیت اللہ دا طواف کرن دیو صفا مروہ دی سائی کرن دیو تھوڑی ساڈی صلح ہی صلح ہے. لیکن آقا فرماندے نے تیریاں شرائط کی نے؟ آندا پہلی شرط اے وے ایتھوں ہی واپس مدینے جاؤ اگلے سال پھر عمرہ کرن آؤ. آقا فرماندے نے ٹھیک ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ فرماندے نے اے شرط میری عقل دے خلاف سی یہ حدیث میری عقل کے خلاف ہے. بول دے نہیں بھئی ہن